ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون فضلا من الله ونعمة والله عليم حكيم شگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دی بیتی شگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دی بیتی نظارے دی بیتی اشارے دی بیتی محمد دی سونے دوارے دی بیتی نبی دیاں فوجاں قطاراں دے ساتھی راتاں دے ساتھی نہاراں دے ساتھی او سفر خضر غاراں دے ساتھی زندگی دے ساتھی مزاراں دے ساتھی جو نبی دے صحابہ نو مندا سناسی خدا دی قسم او جہنم نو جاسی ہر قسم دی حمد و سلام اللہ وحدہ لا شریک واسطے نے درود و سلام نبی رحمت رحمت دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حضرات محترم اللہ پاک دا بڑا نہایت فضل و کرم ہے کہ جس مالک نے خالق نے رازق نے جس شہنشاہ نے سانو جمعے دی سعادت نصیب فرمائی ہے اللہ کو دعا ہے اللہ پاک ساڑا آنا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑے سارے واسطے نجات دا ذریعہ بنا لے جڑے گھراں دے اندر پہلے ٹائم نہیں ہوندے درد دل نال دعا کرو اللہ انہاں نوں جمعے دے پہلے ٹائم اندر آن دی توفیق عطا فرمائے میرے بھائیو اللہ تعالیٰ دے سب تو چنیدہ اور برگزیدہ بندیاں دے اندروں جڑیاں شخصیات نے انہاں نوں صحابہ کرام کیا جاندے انبیاء تو بعد اگر کوئی ہستیاں کوئی شخصیات اللہ دے ہاں مقام والیاں نے مرتبے والیاں نے تو وہ صحابہ کرام نے تو میں آج دے اس مختصر جے ٹائم دے اندر صحابہ کرام دی خاص خوبی بیان کراں گا صحابہ دے اندر خوبی کی ہے صحابہ کرام بڑے پاک باز ہستیاں نے انہاں دے دل محبت الہی دے نال سرشار نے اور خوف خدا دے نال انہاں دے دل مزین نے اور صحابہ کرام دے دلاں دے اندر آخرت دی فکر ہے یہ سب تو بڑی خوبی ہے صحابہ کرام دی کہ انہاں دے دل اللہ والے اور اللہ دے رسول والے اور آخرت دی طرف انہاں دے مقابلے دے اندر ساڑھے دلاں دا حال کیے کہ اسی دنیا دی خواہشات دے مگر لگے ہیں دنیا دی شہوات دے مگر لگے ہیں صحابہ کرام ہر وقت
انہاں دا دھیان اللہ دی طرف ہے اور اللہ دے رسول دی طرف ہے اور آخرت دی طرف ہے. نیکیاں کرن دے باوجود بھی پھر بھی انہاں دے اندر آپس دے اندر مقابلہ بازی ہے. کوئی کہتا ہے کہ میں فلانے تو بد جانا ہے, کوئی کہتا ہے میں فلانے تو بدنا ہے. ساڑھے دل کس طرح دے نے, اسی نیکیاں بھی کرنے ہیں لیکن تھوڑی جی بات ہو جائے تے ساڑھے دلان دے اندر نفرتاں, قدورتاں اور جناب نمازی ہون دے باوجود ساڑھے دلان دے اندر حسد ہے, بغض ہے, کینہ ہے. صحابہ کرام انہاں دے دل صاف سن, انہاں دے اندر محبت سی, پیار سی, آخرت دی فکر سی. تو قرآن پاک کے اندر اللہ تعالیٰ نے صحابہ کرام دے دلان دے متعلق فرمایا سورۃ الفتح دے اندر لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا. فرمایا یقیناً اللہ مومنہ دے اتے راضی ہو گیا ہے کہ جدوں درخت دے نیچے بیٹھ گئے کہ آپ صلی اللہ علیہ وسلم دی بیعت کر رہے سن. اللہ تعالیٰ نے جان لیا ہے کہ انہاں دے دل دے اندر جو کچھ ہے, انہاں دے دلان دے اندر جو ہے اللہ نے جان لیا ہے, اللہ انہاں کو ہو گیا ہے. میرے محترم بھائیو, فرمایا فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ, پھر اللہ نے انہاں دے اُتے سکینت, سکون نازل کر دیتا. وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا, اور قریب دی فتح دی خوشخبری بھی انہاں دے دی. میرے محترم بھائیو, ساڑھے دل نہیں بلکہ ساڑھے کباڑ خانے ساڑھے بن گئے. بڑے ایسی تہجد گزار, نمازہ پڑھن والے, جمعے پڑھن والے, لیکن ساڑھے دلان دے اندر حسد ہے, بغض ہے, قدورت ہے ساڑھے دلان دے اندر. لیکن صحابہ دے دلان دے متعلق اللہ تعالیٰ نے خود گوائیاں دیتیاں نے کہ انہاں دے دلان دے اندر اللہ دی محبت ہے, اللہ دے رسول دی محبت ہے اور آخرت دی فکر ہے. یہ صحابہ کرام دی خوبی ہے. سورۃ الحجرات دے اندر آیت نمبر 3 دے اندر اللہ فرماتے ہیں ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ واجر عظیم. اللہ تعالیٰ فرماتے ہیں بے شک جڑے لوگ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے کول بیٹھ کے اپنیاں آوازاں نوں پست رکھدے نے, یہی لوگ جنہاں دے دلاں دے اندر اللہ تعالیٰ نے جانچ لیا ہے تقوی تو علاوہ ہے ہی کوئی نہیں. اولئک الذین امتحن اللہ, اللہ نے انہاں دا امتحان لیا ہے اور انہاں صحابہ کرام نے 100 نمبر لے کے اللہ دے ہاں پاس ہو گئے نے. فرمایا اللہ تعالیٰ نے انہوں انعام کی عطا فرمایا کہ انہوں بخش بھی دیتا ہے اور آخرت دے اندر بہت بڑا اجر بھی انہوں عطا کر دیتا ہے. تے ساڑھے دل جڑے نے وہ حسد نال, بغض نال پریتے پہ. میرے محترم بھائیو غور کیجئے, توجہ کیجئے. تھوڑے جے ٹائم دے اندر میں دسنا ہے کہ صحابہ دے دل غریبی دے اندر, امیری دے اندر, تاج و تخت دے وقت اور غریبی دے دوران, بیماری دے دوران, فوت ہون دے دوران میرے صحابہ کرام دے دل کس طرح نے. آئیے غور کیجئے, توجہ کیجئے. خالق کائنات دا قرآن کی بیان فرما رہے آئے. فرمایا وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ
الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون فضلا من الله ونعمة والله عليم حكيم. فرمایا اے محبوب پیغمبر غور کیجئے، اللہ تعالیٰ نے انہاں دے دلاں دے اندر ایمان دی محبت جڑی ہے وہ پیدا کر دیتی ہے، انہاں دے دلاں نوں ایمان دی محبت دے نال مزین کر دیتا ہے. صحابہ کرام دے دلاں نوں اللہ نے ایمان دی محبت دے نال مزین کر دیتا گیا ہے. اور فرمایا والفسوق والعصیان، کفر فسق نافرمانی جڑی ہے ایدی نفرت صحابہ کرام دے دل دے اندر پا دیتی گئی ہے. فرمایا ای لوگ اولئک هم الراشدون، اے میرے جڑے صحابہ نے، اے نبی تیرے جڑے چان والے نے، تیرے اتے ایمان لے کے آن والے نے، یہی ہدایت والے نے، یہی نیک لوگ نے، یہی لوگ جڑے نے نجات والے نے، جنت والے نے. فرمایا فضلا من اللہ ونعمتا واللہ علیم حکیم. یہ فضل کی دائے، احسان کی دائے اللہ دا. اللہ دے فضل تو علاوہ کوئی کامیاب ہو سکتا ہے؟ نہیں ہو سکتا جناب. ایڑی چوٹی دا زور لگا لوے کوئی جناب اے ساریاں دنیا کی طاقت لے آوے، کامیاب نہیں ہو سکتا جنی دیر تک اللہ دا فضل، اللہ دا احسان نہ ہوئے. غور کیجئے، توجہ کیجئے، صحابہ کرام دے دل کس طرح دے نے میرے محترم بھائیو. غربت دے اندر صحابہ کرام دا دل کس طرح دا ہے. اج ساڈے اندر غریبی آ جائے جناب، تساں ویکھیا نہیں کنے مزدور جڑے نے جناب دیہڑی کرن لگے نے، مستریاں دے مگر لگائے، فیکٹریاں دے وچ لگائے، عشاء جاندی ہے تے چلی جائے، فجر جاندی ہے تے چلی جائے، ظہر جاندی ہے تے چلی جائے، عصر جاندی ہے تے چلی جائے. اج میرے محترم بھائیو غریبی آ جائے، اسی کمان وال ٹر پینے اللہ نو بھول جانے آ. ساڈے دل دے اندر اللہ دا خوف ختم ہو جاندا ہے، اللہ دا اور اللہ دے رسول دی محبت ختم ہو جاندی ہے. جناب اسی کام کرن لگ پینے آ، مزدوری کرن لگ پینے آ، باہر جان لگ پینے آ، دل دے اندروں جناب اللہ دی محبت نو دور کر دیتا ہے. غور کرتے جانا، توجہ فرماندے جانا. صحابہ کرام کی سن میرے محترم بھائیو، غربت دے اندر بھی انہاں اللہ نو یاد رکھیا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا حال، نبی پاک دے صحابہ دا حال کی ہے. صحابہ کرام فرماندے نے، صحیح مسلم دی روایت ہے، فرماندے نے ما علینا نعال ولا خفاف ولا کلانس ولا خمس. فرماندے نے اے امت والیو ساڈا حال سی کہ ساڈے کول نہ جوتے سن، نہ موزے سن، نہ ٹوپیاں سن تے نہ پہنن واسطے قمیضاں سن. ساڈے کول جناب اے ساڈا حال سی، غربت اتنی زیادہ سی. غور کرتے جانا، توجہ فرماتے جانا. حضرت امام المحدثین حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کی فرماتے نے میں ویکھیا کیے اصحاب صفہ جڑے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول بیٹھ کر کے تعلیم حاصل کرنے والے میرے نبی دے صحابہ اصحاب صفہ جناب قرآن پڑھن والے، حدیث پڑھن والے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماتے نے لقد رأيت 70 من أهل الصوفة ما منهم رجل عليه رداء إما إزار وإما كساء قد ربطوا في أعناقهم فمنهما ما يبلغ نصف الساقين ومنها ما يبلغ الكعبين
الكعبين فيجمعه بيده كراهية أن ترى عورته. حضرت امام ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں میں نبی پاک دے 70 صحابہ نو ویکھیا ہے جنہاں صحابہ نو اصحاب صفہ کہا جاتا ہے. مسجد نبوی دے اندر بیٹھ کر کے تعلیم حاصل کرن والے صحابہ کرام فرماتے ہیں حضرت ابو ہریرہ فرماتے ہیں غریبی دا حال میں کہ جناب اوپر والا کپڑا ہے وے تے نیچے تڑ والا کپڑا موجود کوئی نہیں. جے نیچے والا ہے وے تے اوپر والا کپڑا موجود کوئی نہیں. صحابہ کرام ان کرتے جناب ایک چادر ہوندی تے اونوں اپنی گردن دے نال بن لیندے تے کسے دا کپڑا جناب پنڈلی تک جاندا ہے پیا, کسے دا کپڑا جناب گوڈیاں تک جاندا ہے پیا. ایک کپڑا ہے میرے محترم بھائیو, ایک چادر ہے. اس حال دے اندر میں ویکھیا صحابہ کرام نو میرے محترم بھائیو غور کرتے جانا, توجہ فرماتے جانا. ٹڈوں بھوکے پیروں ننگے تے بدن دبا لے لیراں. ٹڈوں بھوکے پیروں ننگے تے بدن دبا لے لیراں. نال نبی دے نس دے جاندے واسطے چند سریراں. بھوک لگے تے پتر درختاں توڑ توڑ کے کھاندے. جد ہووے غور کریا جے جد ہووے چہرہ نبی دا, او جد ہووے چہرہ نبی دا تے فاقے یاد نہ رہندے. انہی بکھانے صحابہ کرام جناب ایک چادر ہے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں ایک چادر کے اندر گزارا کرتے ہیں اور اپنے جسم دی کٹھیاں ہو کے بیٹھے ہیں کہ کتے ساڈا سطر جڑا ہے وہ ننگا نہ ہو جائے, ساڈا بدن کوئی جناب کوئی ویکھ نہ لوے. میرے محترم بھائیو اور جناب اینی غریبی دا عالم ہے کہ پتے جناب درختاں دے کھا کھا کے گزارا صحابہ کرام کرتے رہے نے. لیکن فرمایا کہ جدوں آقا دا چہرہ ویکھ لینے ہاں تے ساریاں بھوکاں سارے فاقے دور ہو جاتے نے. یہ پیار سی, یہ دلاں دے اندر محبت سی صحابہ دے جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم دی. غور کیجئے, توجہ کیجئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ انج آئے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول. اللہ دے نبی جی امیر صحابی جڑے نے ساڈا بھی دل کرتا ہے اللہ سانو مال دے وے اسی اللہ دے راستے دے اندر خرچ کریے. آج کئی بندے ایسے ہیں نے, یقین جانو بندے ایسے بڑے نے کہ جڑے بیچارے غریب نے دل انہاں نو اللہ نے بڑا بڑا دیتا ہے. انہاں دا دل کرتا ہے اللہ کدی سانو تو مال دے تے اسی کلے کلے مسجد بنا دیے بیوہ عورتاں نو یتیم بچیاں نو اور جناب اے ماڑے بندیاں دے اندر اسی خرچ کریے. لیکن کیے اتنی استطاعت نہیں, خواہشات اور جناب دل دے اندر تڑپ تمنا بڑی زیادہ ہے. صحابہ کرام دے اندر بھی تڑپ محبت دے دل دے اندر ہوپے نے کی دی. فرمایا اللہ دے نبی جی جڑے امیر صحابہ کرام نے یہ صدقہ خیرات کر کے یہ جناب سواب چوکھا لئی جا رہے نے, ساڑھے تو اگے لگے جا رہے نے, سانو میں کوئی طریقہ دسو نا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا
فرمایا نماز پڑھن تو بعد اے تسبیحات نو پڑھیا کرو. اے صحابہ کرام تسبیحات نو پڑھنا شروع کر دیندے نے. جدوں امیر صحابہ کرام نو پتہ لگا ہے انہاں بھی تسبیحات پڑھنیاں شروع کر دتیاں نے. کہ صحابی پھر آئے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول. اللہ دے نبی جی ہن او بھی تسبیحات پڑھن لگ پے نے. اللہ دے نبی جی ہن او بھی ساڈے تو اگے لگ پے نے. آقا مسکراندے نے فرمایا میرے صحابہ دسو میں کی کر سکنا وا. اللہ نے انہاں نوں مال دتا ہے, دولت دتی ہے, دل خرچ کرن والا دیتا ہے. یہ اللہ دا فضل ہے. اللہ جنوں چاہے دے چھڑے. اللہ جنوں چاہے کروڑ پتی بنا دے وے. اللہ جنوں چاہے روڑ پتی بنا دے وے. جناب رات نو ستا ہے کئی ایسے لوگ ویکھے نے میرے محترم بھائیو, رات نو ستا ہے کروڑ پتی ہے, سیلاب آیا ہے, زلزلہ آیا ہے, آفت آئی ہے, دن اٹھیا ہے تے لین چ لگ کے جناب روٹی پیا لیندا ہے. ایک واقعہ جناب والا اڑدا میں اپنے کسے جناب بزرگاں کولوں تو سنیا ہے. فرماندے نے ایک بندے نوں اسی اج راشن دینے آ پے, راشن دیندیاں ایک بندہ ساڈے سامنے آیا ہے تے روئی جا رہا ہے. وجہ پوچھی گئی ہے کی گل ہے. کہندا جناب رات نوں میں ستا ساں, اینا مال میرے کول سی, دولت میرے کول سی, زلزلہ آیا ہے, سارا کچھ تباہ ہو گیا ہے. رات نو میں ایڈا امیر ساں, دن دا وقت تے لین چ لگ کے روٹی پیا لینا وا. اے کیدا اے مالک دی قدرت ہے, جنوں چاہے کروڑ پتی بنا دے, جنوں چاہے روڑ پتی بنا دے. غور کرتے جانا, توجہ فرماتے جانا. ایک اور صحابی ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ, غریب صحابی ہے میرے محترم بھائیو. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے صحرائے میں صحرا دے اندر اسی گئے ہاں. انج جناب ایک غریب صحابی جیڑا ہے بکریاں نو پیا چراندا ہے, جانور چراندا ہے پیا. حضرت عبداللہ بن عمر فرماتے نے اساں نے دسترخوان لگا رہا ہے کھانا کھان واسطے. اس کے بندہ جڑا ہے جڑا بکریاں دا چرواہا ہے, اینو اساں آکھیا اے نوجوان آ جا ساڈے نال بیٹھ کے کھانا کھا لے. تے اے صحابی کہندا ہے, بندہ کہندا ہے عبداللہ بن عمر میرا روزہ ہے, میرا روزہ ہے. دل جناب بکریاں دے چرواہے نے, صحرا ہے, جنگل بھی آبان ہے, تے کہندے کینے کہ میرا روزہ ہے. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے اوے بکریاں دے چرواہے, اتنی گرمی ہے, اتنی تپش ہے, تے تو پھر بھی روزہ رکھیا ہے. تے چرواہا کو جواب دیندا ہے کہ میں دنیا دے اندر رہ کے اللہ دی ملاقات دا انتظار پہ کرنا وا, میں اس واسطے اتنی گرمی دے اندر روزہ رکھیا ہویا ہے. حضرت عبداللہ بن عمر فرماندے نے جدوں میں یہ گل سنی نا, ایڈا تقوی سنیا, ایڈی محبت اللہ دی ایدے دل اندر ویکھی نا, میں امتحان لینا چاہیا. میں کیا اے بکریاں دے چرواہے انج کرنا, تو سانو ایک بکری دے دے, تو سانو ایک بکری دے دے, تے انج کراں دے اسی تینوں او دے پیسے بھی دیاں دے, پھر تینوں گوشت بھی دیاں دے. رات نوں جدوں تو جائے گا تے پھر جناب تو کھانا بھی کھا لیں گوشت دے نال, اور تینوں پیسے بھی دیاں دے. تے تو اپنے مالک نوں صرف اینا کو کہہ دے کہ جڑی ہے بکری جڑی ہے او جانور نے کھا لی ہے, زخمی کر دتی ہے. اے تو دو جملے بولنے نے, تیرے مالک نے تینوں چھڈ دینا ہے, تینوں نے کچھ بھی نہیں کہنا. اے جناب جڑا بکریاں دا چرواہا ہے, اے کہندا انہا لیست لی بغنم انہا غنم سید. اے عبداللہ بن عمر جی, اے بکریاں میریاں نہیں, میرے مالک دیاں بکریاں نے. حضرت عبداللہ بن عمر فرماتے نے ایک بکری اگر سانو دے دے گا تیرا کچھ نہیں, تیرا کوئی نقصان تیرا مالک نہیں کرے گا. حضرت عبداللہ بن عمر ایک گلاں کردے نے پے, اے بکریاں دا چرواہا جیڑا ہے تھوڑا پیچھے ہٹ جاندا ہے, کہندا ہے اوے اللہ دے بندے میرا مالک میرے کول نہیں, تے دسنا این اللہ,
اللہ کتے وے این اللہ اللہ دی ذات کتے وے اے میرا مالک تے نہیں ویندا پیا لیکن اللہ تے ویندا پیا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ نے یہ جملے سنے نے تے انج جناب بار بار حضرت عبداللہ بن عمر نالے اکھاں دے اندروں آنسو جاری ہو گئے نے کہ یار ویکھو نا بکریاں دا چرواہا ہے جنگل بیابان ہے تے اللہ دا ڈر آخرت دا ڈر اللہ دی محبت اللہ دے رسول دی محبت دل اندر اینی ہے کہ کہندا ہے این اللہ میرا اللہ تے ویندا ہے پیا میرا اللہ کتے وے انیاں گلاں سنیاں نے حضرت عبداللہ بن عمر بار بار اس جملے نو دہراندے نے میرا اللہ تے ویندا ہے پیا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ مختصر کردہ جاواں مدینے پاک آئے نے مدینے دے اندر آ کے کیتا ہے اس غلام دیاں بکریاں جڑیاں چراندا سی پیا خریدیاں نے خرید کے اینو مالک ہے جڑا مالک دے کولوں غلام نو آزاد کیتا ہے آزاد کر کے انہوں آکھیا اے بکریاں دے چرواہے اے بکریاں بھی لے جا میں تینوں بھی آزاد کر دیتا ہے تیرے ایک جملے نے میرا دل جت لیا ہے جڑا تو آکھیا این اللہ میرا اللہ تے ویندا ہے پیا اج میرے محترم بھائیو اسی حج کیتے نے اساں عمرے کیتے نے اسی امام مسجداں اسی شیخ الحدیث ہاں اسی مفتی ہاں اسی علامہ ہاں لیکن جتھے ساڈا جناب موقع سانو مل جے اسی پیچھے نہیں ہٹدے اسی گناہ تو پیچھے نہیں رہندے اسی کہنے جناب گناہ کر لو نا بعد اندر توبہ کر لواں گے لیکن صحابہ کرام صحراواں دے اندر لوگاں تو علاوہ بھی لوگاں سامنے بھی اللہ دے کولوں ڈرن والے سن اے غریبی دے عالم دے اندر صحابہ کرام دا انداز ہے آئیے غور کرتے جانا توجہ فرماتے جانا امیری دے اندر امیری دے وقت صحابہ کرام دا کی انداز ہے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ انہاں دے بیٹے دا نام ہے ابراہیم تے ابراہیم کہندے نے ایک دن جو ہے میرے باپ عبد الرحمن بن عوف نے روزہ رکھیا ہے روزہ رکھن تو بعد جدو افطاری دا ٹائم ہویا ہے تے افطاری دے ٹائم میرے باپ دے سامنے پھل فروٹ رکھیا گیا ہے کھانا رکھیا گیا ہے روزہ کھولن واسطے تے جدوں پھل فروٹ ویکھے نے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ نے تے فرماندے نے حضرت مصعب بن عمیر شہید ہو گئے سن او میرے نالوں بہتر سن حضرت عبد الرحمن میرے محترم بھائیو بڑے امیر صحابی سن انج روزہ کھولن لگے نے مال پہ آئے پھل فروٹ پہ آئے کھانا بہترین پہ آئے تے زبان دے اندروں کی جملہ بول دے نے حضرت مصعب بن عمیر میرے تو پہلا شہید ہو گئے نے او میرے نالوں چنگے سن لیکن ساڈے حالات کی سن ایک وقت ایسا بھی ساڈے تے آیا سی کہ ایک چادر سی مصعب بن عمیر دے اوتے کفن پان واسطے ایک چادر سی جے سر وال کرتے سان تے پیر ننگے ہو جاندے سن جے پیراں وال کرتے سان تے سر ننگا ہو جاندا سی اینے حالات دے اندر صحابہ کرام نے زندگی گزاری ہے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ حضرت ابراہیم انہاں دے بیٹے فرماتے نے اینی گل کیتی ہے فبکا ثم جعل یبکی حتی ترک الطعام میرے ابا جان نے ایک گل کیتی ہے تے گل کردیاں اکھاں دے اندروں آنسو جاری ہو گئے نے رون لگ پیندے نے تے کھانا چھڈ دیندے نے اے صحابہ دے دل نے اے صحابہ دے دلاں دے اندر آخرت دا ڈر ہے آخرت دا خوف ہے اج میرے محترم بھائی تسی بڑے بڑے چودھریاں دے ٹیبلاں دے اوتے بھی بیٹھے ہو بڑے بڑے جناب اے شاہی اے کھانیاں دے اوتے بھی تسی بیٹھے ہو ویندے ہو نا کھان لگیاں بسم اللہ یاد رہندی ہے
تے نا ختم کر کے کھانے تو بعد دی دعا یاد رہتی ہے. لیکن صحابہ کرام دا حال کی ہے, دسترخوان تے بھی نے پھر بھی اللہ وال دھیان ہے, اے جناب امیری اندر نے پھر بھی اللہ وال دھیان نے, غریبی دے اندر نے پھر بھی اللہ وال دھیان ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا, حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تو آٹے اندروں بہترین وہ بندہ ہے جڑا میرے جان تو بعد میری بیویاں دے نال تعاون کرے گا, میری بیویاں دے نال اچھا سلوک کرے گا, امہات المومنین دے نال اچھا سلوک کرے گا. یہ گل سنیے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ نے ایک باغ دی وصیت کر دیتی ہے. اے میرے اہل و عیال گل سنو نا, ایک باغ جڑا ہے اے میں وصیت کرنا میرے جان تو بعد, اے میرے نبی دی بیویاں دا ہے, میں انہاں دے نام کر دیتا ہے. اے جناب ویچیا گیا انہاں دے فوت ہون تو بعد 40,000 دینار دے اندر جناب بکیا ہے. موجودہ پاکستانی کرنسی دے مطابق جناب اے 8 کروڑ دے قریب اے مال جڑا ہے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ نے نبی دیاں بیویاں نو وقف کر دیتا ہے. امیری دے اندر بھی اللہ دا ڈر ہے, غریبی دے اندر بھی اللہ دا ڈر ہے, نبی پاک دی محبت ہے. غور کرتے جانا, توجہ فرماتے جانا, امیری دے اندر ہون, غریبی دے اندر ہون, اور تیسرے نمبر تے میرے محترم بھائیو کوئی منصب مل جائے, کوئی جناب تخت مل جائے تے جناب پھر بھی صحابہ کرام دا دل اللہ وال سی. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دے متعلق لکھیا ہے کہ اے جناب ایڈے رقیق القلب سن, ایڈے جناب اے امیر ہون دے بعد, امیر المومنین ہون دے باوجود بھی نبی پاک دا اے صحابی جڑا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ قرآن سندے نے رون لگ پیندے نے, قبر دا سندے نے رون لگ پیندے نے, آخرت دا سندے نے رون لگ پیندے نے. اج جناب ساڈا معمول بن چکیا ہے فیس بک چلائیے, یوٹیوب چلائیے, کوئی بھی سوشل میڈیا چلائیے, ساڈے سامنے بیان ہوندے نے. اے جناب قبر دیاں ایتاں ساڈے سامنے ہوندیاں نے, حشر دیاں اور جناب قبر دے عذاب دے متعلق بیان ہوندے نے, لیکن ساڈا دل جڑا ہے وہ سخت ہو گیا, کوئی اثر نہیں کردا. ساڈے دل دے اوتے کوئی قرآن اثر نہیں کردا, حدیث نبی پاک دی اثر نہیں کردی. میرے محترم بھائیو, حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ وقت دے حکمران نے 22 لاکھ مربع میل دے مالک نے, بیمار ہو گئے نے تے بیماروں تو بعد کسی حکیم نے دسیا ہے کہ اے امیر المومنین حضرت عمر رضی اللہ تعالی عنہ جی, شاید تانوں پینی پڑے گی, پھر اللہ تانوں شفا انشاءاللہ ضرور دے دے گا. اس بیماری دا علاج ہے, پتہ کرایا گیا ہے گھر دے اندروں شاید نہیں ملی, تے پھر پتہ کرایا گیا ہے شاید بیت المال دے اندر موجود ہے. بیت المال جڑا سرکاری جڑا خزانہ ہے او دے اندر شاید موجود ہے. تے اج دا جناب اسی کپڑے ساڈی حکومت ویکھ لو, کروڑاں دے سب کروڑ لکھاں دی گل دور دی, کروڑاں دی بھی دور دی, میں نا ارباں دی بھی دور دی, اینے نے کپڑے مار جاندے نے جناب. ساڈے وزیر مشیر ایم پی اے ایم این اے کہ جناب اسی گیری ساڈے کیلکولیٹر جواب دے جاندے نے, لیکن ادھر امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا حال ہے کی فرمان کی حکم کیتا ہے, فرمایا بیت المال دے جتنے بھی نگران نے, جتنے بھی جناب میں انہاں دی جنہاں دی ڈیوٹی لگائی انہاں نوں بلایا جائے, سارے نوں اکٹھا کیتا ہے اور اکٹھا کر کے فرماندے نے گل اے وے کہ مینوں شہر دی ضرورت ہے, میرے گھر دے اندروں نہیں ملی, اگر تہاڈی اجازت ہوے تے میں تھوڑی جی شاید بیت المال دے اندروں لے سکنا وا. اے حال صحابہ کرام دا, اے دل دی کفیت ہے نبی دے صحابہ دی. مختصر کرتا جاواں میرے محترم بھائیو, صحابہ کرام انہاں دے دل جناب اگ دا سن کے انہاں دے دل جناب اکھاں دے اندروں آنسو جاری ہو جاندے. نبی پاک
صلی اللہ علیہ وسلم دے دو صحابی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئے نے. اما جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے یہ دو بندے آ کے نا تے اپنی وراثت دے متعلق آپ صلی اللہ علیہ وسلم دے کولوں فیصلہ کران آئے نے. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا, آقا فرماندے انما انا بشر و انما تختصمون. آقا فرماندے نے میں بشر ہاں, میں انسان ہاں, تواڈے اندروں تواڈے دعاں دے اندروں اگر کوئی تیز گل ساڈے بھی کئی بندے جڑے نے نا گل سنان دے بڑے باہر ہوتے ہیں. کسی کو فیصلہ جائے نا کسی مولوی کول یا ایم پی ایم ایل اے کول یا کسی پنڈ دے چیئرمین چودھری کول فیصلہ جائے تے کئی بندیاں نوں گل سنان دا بل نہیں دا ہوندا ہے. او جڑا سچا ہوندا نا او جڑا فیصلہ کرنے والا ہوندا اونوں لگدا ہے یار آ ہی سچا ویکھا کڈا غریب رو کے گل دسدا پیا تے کڈی طریقے دے نال کردا. او جڑا سچا ہوندا ہے او غریب جھوٹا پہ جاندا, جڑا جھوٹا ہوندا او سچا ہو جاندا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ پہلو جھگڑتے ہیں پہ آپس اندر اپنا حق لین واسطے کہ اللہ دے نبی جی فیصلہ کر دیو, ساڈے دوواں بھراواں دی آپس وچ لڑائی ہوندی ہے بھئی. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اوے اللہ دے بندیو میں بھی انسان ہاں تے ایک گل کان کھول کے سن لو, اگر تواڈے اندروں کوئی گلاں دا تیز گلاں دی وجہ تو اگر میں او دے حق اندر فیصلہ کر دیتا تے او زمین لے کے نہیں جا رہا بلکہ اگ دا ٹکڑا میرے کول لے کے جا رہا ہے. فرمایا جڑا گلاں دا تیز بن کے تے میرے کول فیصلہ اپنے حق اندر جنے کروا لیا تے او اے نہ سمجھے کہ میں زمین لے کے جانا پیا بلکہ وہ اگ دا ٹکڑا میں محمد صلی اللہ علیہ وسلم دے کولوں لے کے جاندا ہے پیا. اس صحابی نے جناب سنیا ہے دوویں صحابی رون لگ پیندے نے. اما جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کہ یہ دوویں رون لگ پیندے نے, ہون لڑدے نے پے. ایک کہندا اللہ دے نبی جی اینو دے دو, دوجا آندا اینو دے دیو. ہن پہلو لڑائی کی سی کہ مینوں لبے. جدوں آقا علیہ الصلوۃ والسلام دے کولوں سنی نا او گلاں دا تیز بن کے جڑا میرے کولوں اے زمین ود لے جائے گا او اگ دا ٹکڑا لے کے جدا ہون لگ پے نے. اگ دا سنیا ہے, جہنم دا سنیا ہے, عذاب دا سنیا ہے تے آپس وچ چاہندے نے اللہ دے نبی جی اے سارا مال اینو دے جو. دوجا کہندا اللہ دے نبی جی اے سارا مال اینو دے دیو. اے صحابہ دے دلاں دی کیفیت سی. آخری بات میرے محترم بھائیو, بیماری دے اندر صحابہ کرام دے دلاں دی کیفیت کی ہے. حضرت عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے, حضرت عطا بن ابی رباح فرماندے نے مینوں حضرت عباس نے فرمایا کہ میں تینوں ایک جنتی بی بی نہ وہاواں, جنتی عورت نہ وہاواں. حضرت عطا بن ابی رباح فرماندے نے ہاں ہاں اے حضرت عباس جی کیوں نہیں, مینوں وہاؤ نہ جنتی عورت کیڑی ہے. ایک جناب بڑھیا جی عورت ہے, کالا جہا رنگ ہے. فرمایا او جڑی بی بی جاندی ہے بھئی اے جنتی بی بی ہے. فرمایا اے دی دلیل کی ہے. حضرت عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک دن اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول بیٹھے ہوئے ہاں تے اے بی بی آئی ہے تے آ کے آندی ہے اللہ دے نبی جی مینوں مرگی دا دورہ پیندا ہے تے دعا کرو اللہ مینوں صحت عطا فرما دے وے. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بی بی شفا لینا چاہیے تے جنت لینا چاہیے. تے بی بی نے جنت دا لفظ سنیا, فرمایا محبوبہ شفا میں نہ لبے میں جنت لینا چاہنی ہاں. تے ساڈے چ کوئی بیمار ہو جائے تے پھر جائیے نا پتہ لین تو آندا ہے لو جی ساری بیماریاں اللہ نوں ساڈا گھر ہی لبنا سی. جی منڈا بھی بیمار ہے, بی بی بھی بیمار ہے, میں بھی بیمار ہاں, کچھ ساڈے کول پلے شے کوئی نہیں, کچھ اللہ نے ساری بیماریاں ساڈے والی کر دتیاں نے. انج نہیں ہونا چاہیے. صحابہ کرام دا دل بیماری اندر, امیری اندر, غریبی اندر اور تاج و تخت دے دوران دھیان کدھر ہے, صحابہ دا دل اللہ دی طرف ہے. فرمایا اللہ دے نبی جی دعا کرو میں شفا نہیں بلکہ جنت لینا چاہنی ہاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دے متعلق دعا کر دیتی ہے. ایک بی بی ہے میرے محترم بھائیو, جنگ دا موقع ہے. اے جناب حضرت سعد رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ میرا گزر ایک عورت دے کولوں ہویا جدا باپ شہید ہو گیا ہے, شوہر شہید ہو گیا ہے,
بیٹا شہید ہو گیا ہے۔ اے بی بی جڑی ہے اینوں دسیا گیا اے بی بی گل سننا، تیرا باپ، تیرا بیٹا، تیرا بھائی، تیرا شوہر شہید ہو گیا ہے، تے کہندی ہے مینوں اے دسو نا ما فعل رسول اللہ، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا حال کی ہے؟ دسیا گیا اے بی بی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ٹھیک نے۔ یہ کہندی ہے نہیں نہیں، میں اونی دیر تک سکون میرے دل نو نہیں آوے گا جنی دیر تک میں نبی پاک دا چہرہ نہیں دیکھ لواں گی۔ یہ جلدی جلدی میرے محترم بھائیو میں دسنا چاہنا وا، صحابہ دے دل، صحابہ دی محبت، صحابیات دی محبت، صحابیات دا دل اللہ دے اور اللہ دے رسول دے اور آخرت دے دن واسطے جناب ڈرتا ہے، انہاں دے دل اندر تقوی ہے۔ صحابہ فرماندے نے، حضرت سعد فرماندے نے، انہیں جدو ویکھیا نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو تے کی تاریخی جملہ فرماندی ہے، کل مصیبت بعدک جلال، اے اللہ دے نبی جی پتر شہید ہو گیا ہے، اے جناب شوہر شہید ہو گیا ہے، باپ شہید ہو گیا ہے، لیکن اللہ دے نبی جی سارے غم بڑے ڈاڈے نے، دکھ بڑا ہے، پتر دا دکھ بڑا ہے، باپ دا دکھ بڑا ہے، اے جناب شوہر دا دکھ بڑا ہے، اے کل مصیبت بعدک جلال، اے اللہ دے نبی جی سارے دکھاں تو بعد تواڈا چہرہ ویکھ لیا ہے، سارے دکھ دور ہو گئے۔ اے صحابہ دا دل ہے، اے صحابہ دے دلاں دے اندر اللہ دی اور اللہ دے رسول دی محبت ہے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔